گھر چ۔ ہاں۔ ویہلا ای کھلوتا جھل جوار چ۔ ایہنوں ساریاں نوں اپنی چکر چ پیا۔ اچھا، تسی ویکھو، انج نہیں لگ رہیا بھین رس کے بھراواں کول گئی، بھرا لے کے آئے نیں، بھنوئیا من ای نہیں رہیا۔ ہاں جی، بھنوئیا من ای نہیں رہیا کہ علاج کرا لیا اپنا۔ تھوڑے جیہے مزے واسطے کنی لمی گل کیتی توں۔ واہ، واہ، واہ۔ بغیر۔ نہ، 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 نہ۔ کی ہویا؟ نہ، نہ۔ او بابا۔ میں نہیں۔ یہ کیا تھا؟ کنے کیتا؟ اللہ، موکر، موکر، موکر۔ بشریٰ، بابے نے ایسے چکر چ اپنی ماں کھوہ چ سٹ دتی سی۔ اوہ کھوہ تے بہہ کے کپڑے دھو رہی۔ کوئی جنا ٹائم سی پورا ہو گیا۔ آپ بابے ہو؟ اسی بابے۔ تسی میرا اک کم تے کر دیو۔ بابے نہیں کجھ کر سکدے، ایہہ اگے بندہ لیا سکدے نیں۔ اوہ ملنگ سی، اللہ۔ کنے کم کرنا اے؟ دسو، دسو کم۔ میں کہیا میری گل سنو، میرا نا ویاہ کرا دیو۔ ہائے، ہائے، ویاہ کہہ رہی اے۔ اور دس کتھے کرانا اے ویاہ، جا۔ میں نا کسے زمیندار نال کروانا اے۔ زمیندار نال؟ ہاں۔ ایہہ کون؟ اوئے۔ ایسے زمیندار۔ وڈے زمیندار۔ ایسے مزیدار۔ اچھا۔ ایہہ تینوں پتہ ای نہیں، ماشاءاللہ۔ مزیدار کی مطلب؟ حلیم آ؟ اجے وی ٹکسالی تن گھر ایہناں دے اپنے نیں۔ اوہ کڑی ویکھو کڈی بیوقوف اے، بابے نوں کہن ڈئی میرا ویاہ کرا دیو۔ بابے دی اپنی بڈھی دا ہالے نہیں ہویا۔ تے بابے دی بڈھی دا اجے نہیں ہویا؟ ہاں، اوہدے وچ ہویا بچہ۔ چلو۔ میں تے اپنی بڈھی کڈھ دتی نا، میں چھڈ دتی بڈھی۔ کیوں؟ بس پھینے بچے جمن لگ پئے میرے۔ Okay, okay. زمیندار نا؟ ہاں جی، ہاں جی۔ کڈی سوہنی کڑی۔ اوہ کڈی سوہنی کڑی اے۔ ہاں، گل مکان دے فٹافٹ۔ نہیں، مکان نہیں، کدھرے وی جانا۔ جیہڑا جا مکان۔ ہاں جی۔ مینوں پڑھی لکھی لگ رہی توں۔ ہاں جی، آف کورس۔ انگریزی آؤندی، انگریزی؟ یس۔ Do you like the pregnancy? کی کہیا جی؟ میں کہیا جی، do you like the میرے بھائی سے پوچھو۔ اوئے ملاپ۔ نہیں، نہیں، ایتھے اک گل یاد رکھیں۔ ہاں جی۔ جے ہٹ ہونا تے کسے نوں بھرا نہیں بناؤنا۔ کیوں؟ پر اوہ واپس گھر لے جان گے، ویاہ دین گے جا کے۔ کیا کہا تم نے انگلش میں؟ میں نے کہا، do you like the pregnancy? Shut up! چپیٹ your mouth ہے۔ میں کہیا ہے کون ایہہ؟ کون؟ ایہہ۔ ایہہ توں سمجھ لے کہ وڈا ای بے غیرت آدمی۔ ایہہ جی پہلے زمیندار، ہن بے غیرت۔ ایڈا بے غیرت آدمی اے، رات نوں کوئی 3 وجے جا کے بوہا کھڑکایا۔ اچھا۔ ایہدی ماں نے پچھیا، کون؟ کہندا، امی میں واں۔ کہندی، نس جا، تیرا پیو گھر نہیں سویرے آیا۔ اچھا، بابے ورگا بندہ۔ اچھا۔ تسی ویاہ کرنا نا؟ ہاں جی۔ تہانوں زمیندار چاہیدا اے؟ ہاں جی۔ ایتھوں وڈا زمیندار کون؟ اچھا جی۔ ایڈا رقبہ ای ایہدا ایڈا سوہنا اے۔ اوئے اوئے۔ ایڈا مزیدار رقبہ۔ وڈی دنیا۔ ایڈا ہوادار رقبہ۔ ایڈا ابھریا رقبہ۔ ایڈا زرخیز رقبہ۔ ایہدے رقبے دا تسی ڈیزائن ای نہیں ویکھیا۔ سچی؟ ایہدا تے ادھا رقبہ ایدھر جے تے ادھا رقبہ ایدھر تے وچ اک چھوٹا جیہا کھالا وگ رہیا۔ تے رقبے دے کناریاں اتے کنڈلاں والا گھاہ اگیا۔ تے بریک جیہی پگڈنڈی ٹپ کے اگے جائیے نا۔ اچھا۔ اچھا۔ اگے اک قلعہ اے، اوہ میں ملتانی نوں دتا اے۔ اور اوس قلعے دے تھلے ملتانی دے دو بھانجے وی بیٹھے۔ اور اوہ پرلا کمینہ اوہ قلعہ حاصل کرن دی خاطر اوہناں بھانجیاں نوں اوہ چمدا اے۔ جے توں آکھیں، ہاں۔ اوہ پلاٹ تیرے ناں کر دئیے۔ فیر توں وی چمیں گا؟ یار، ایہہ گل تے مٹھی پا یار، کم تے جا۔ میں کہیا کتھوں آئی ایں؟ ہاں جی۔ کتھوں آئی ایں؟ میں کینیڈا توں۔ ہاں، کینیڈا توں؟ یس۔ تینوں تے سارے طریقے آندے ہونے۔ کہاں سے آئی ہو؟ کینیڈا سے۔ اوہ سن کرن والا لیاندا ای، جیہڑا بندہ سارا ای سن ہوندا۔ اینوں نہ خوشبو والا۔ اوہو، وہ آپ کے گھر تھا، مجھے لانا یاد ہی نہیں رہا۔ تے باجی پرس چ رکھ لیا کر نا، کیوں نہیں لیاندی؟ جے لے وی آویں نا، ہاں۔ اینوں نہیں دینا۔ کیوں؟ ایہہ زبان تے لا لیندا۔ ہاں۔ ایہہ میں کیونکہ میں تے زبان تے لا کے چپ کر جاندا نا، ہاں۔ اوہ نہیں لاندا۔ بھلا کیوں؟ کیوں؟ اوہنے بھانجیاں نوں چمنا ہوندا نا۔ اچھا۔ اچھا، اوہناں ملکاں چ اوہ جیہڑی ویڈیو نیں، ہاں جی۔ اوہ صحیح نیں کہ گلاں ای بنیاں؟ کیہڑی ویڈیو؟ اوہ جیہدے چ آواز آندی، "Oh, come on baby, oh, come on." ایہہ کون اے؟ نہیں پچھانیا؟ نہیں۔ اوہو، ایہہ ڈرامے دی کڑیاں the matter check کردا اے کہ ایہدے کنے یونٹ نیں، ایہدے کنے یونٹ۔ واقعی پڑھی لکھی؟ ہاں جی، آف کورس۔ کنا پڑھی اے؟ میں میٹرک۔ ایہہ کی کیتا؟ جو تسی نہیں کیتا، اوہ بندے دے پتراں والا کم کر، میٹرک کر لئی؟ ہاں۔ آئی لو you the کی مطلب؟ میں تم سے پیار کرتی ہوں۔ او جا، تیرے نصیباں چ ملکاں دے منڈے کتھوں؟ مڑے ملک ایہو جیہے ہوندے نیں؟ بھائی، ملکاں دا جیہڑا کمزور کٹا ہوندا، اوہی پچھے لگا۔ کمزور کٹا۔ تے توں ملک ویکھ، توں کٹا ویکھ نا۔ بیٹا، ضروری ہوندا اے۔ ایدھر آؤ۔ ٹر کے وکھائیں ذرا۔ کیا؟ ٹر۔ او مور نہیں گئی۔ آ توں ٹری آ۔ او سور کماداں نوں گیا ای۔ ہسیں ذرا۔ ہائے، پھل کھل گئے، خوشبوآں۔ Oh, what a great. کیہڑے منہ ہسیں؟ اوئے، توں ہسیں اے۔ اگوں ہسنا۔ گل ہوندی اے، گل ہوندی اے۔ آپ وی ذرا ہسیے۔ آہا، کی سمائل دتی اے نا۔ میں کہنا کہ تہاڈے ول وڑ گیا میں ویکھ کے۔ ایہہ کی سمائل سی، اتوں ای میں انج کر کے دروازے دے اندر۔ دیکھو، ماں باپ نے روزے نہیں کڈھے، اولاد دا ستیاناس کر لیا، دیکھو۔ حق حلال دا اینا ای ہوندا۔ ایدھر ویکھو جدھر 36 مزدور، 36 مزدور، بیٹا، ایہہ حق اک کانڈی تے پلستر پورا۔ ایہہ حق حلال نہیں، کسے نے کسے دا حق پھڑ کے حلال کیتے اے۔ ماشاءاللہ، شادی کر لی؟ تہاڈی ہوئی شادی؟ نہیں۔ بالکل شادی نہیں ہوئی؟ نہیں ہوئی نا۔ کبھی شادی نہیں ہوئی؟ نہیں۔ او نہیں ہو گئی۔ بازار چ گئے ہو، ہیں؟ کسے دے ویاہ نوں ہتھ لگ گیا ہووے۔ ٹھیک اے، میں کیہڑا بازار ویاہ؟ سہرا پایا ہوندا یار، تسی غلط کیوں سمجھدے ہو؟ نہیں۔ تہاڈا ویاہ نہیں ہویا؟ نہیں۔ ساڈا وی نہیں ہویا۔ نہیں، نہیں، تہاڈا تے ہوندا ای نہیں۔ تسی ویاہ کرا لیا، کی موٹر نہ موٹر چلے گی؟ آپ کی شادی تو ہو سکتی ہے بندہ۔ اچھا، بندہ کہاں ہے؟ مگر آپ کے ساتھ بندہ، بے وفائی بڑے کرتے ہیں آپ لوگ۔ کیوں بے وفائی؟ یہ لڑکیاں بڑی بے وفا۔ کیویں؟ سائیاں کتے ودائیاں کتے، موبائل کسے دا ایزی لوڈ کوئی کرا رہیا، گلاں کسے نال کر رہیا۔ کھا قسم۔ گڈی کسے دی، تیل کوئی پوا رہیا، جھوٹے کوئی لے رہیا۔ نہ کر، تیری مہربانی، اج دی پیمنٹ میں گھر لے کے جانی اے۔ اوئے، ایدھر وی آ یار۔ شاعر نے کی خوب کہیا۔ کی کہیا؟ طبیب ملتے ہیں، دوا نہیں ملتی، دوا مل جائے تو شفا نہیں ملتی۔ ہاں۔ اللہ کی قسم، دنیا گھوما ہوں، حسن والے ملتے ہیں، وفا نہیں ملتی۔ ایہہ لاہور چ دھیان نال پھرنا۔